بندہ علی دا نہیں بندا سجن یہ داد کٹی تے گل حدیث تے گل سمجھ ہوئی جڑا نبی دی حدیث اعتبار کر کے بیٹا مفت فرمائے گا جیڑا بندہ علی دا نہیں بندا سجن اونوں بیلی بناون دی کوئی لوڑ انہوں بیلی بڑھاون دی کوئی لوڑ نہیں کوئی لوڑ نہیں تے ایسا جات نو اینج ہوا چلا رہنا تو مزہ آ جائے گا ہاں اینج نہیں جو میں کہنا جیڑا بندہ علی دا نہیں بندا سجن اونوں بیلی بناون دی کوئی لوڑ جیڑا جیڑا بندہ جی جیڑا بندہ علی دا نہیں بندا سجن اونوں بیلی بناون کوئی لوڑ نہیں جیڑا بندہ علی دا نہیں بندا سجن اونوں بیلی بناون دی کوئی لوڑ نہیں جو علی جڑا حیدر دا کھا کے بنے غیر دا جڑا حیدر دا کھا کے بنے غیر دا او دے سنگ رل کے کھاون دی کوئی لوڑ نہیں جڑا حیدر دا کھا کے بنے او دے سنگ رل کے کھاون دی کوئی لوڑ نہیں پہلے بھی پہلا شعر میں دو ہی شعر پڑھنے ایڑا کیمرہ نہیں تے کیمرے والا اے ادھ کھڑا ہے ادھے عاشق ہیں جنے تے ادھے عاشق ہیں جنے او آخر تک ایک شعر اس سائڈ دا ایک شعر اس سائڈ دا رات نے اس ٹائم کا نہ کوئی کالج کھلا ہے نہ کوئی یونیورسٹی کھلی اس ٹائم مصطفیٰ دی محفل کھلی تے مقابلہ جیسے کاری کٹھے ہونے حسن قرات دا ہوندا ہے جیسے نعت خواہ کٹھے حسن نعت دا ہوندا ہے ہن عاشق سارے کٹھے نے تے حسن سبحان اللہ دا ہوئے گا حسن سبحان اللہ دا مقابلہ تے مقابلے پہلے باری اے سائڈ دی ہے تے تساں دے نال ذہن بنا کے سننا بھی سن دے کے ساتھ پہلا شعر تے مولا علی دا تے پروٹوکول اچھا ہونا چاہیے کھیڑ ساری پروٹوکول دی آرے پڑھ والی شعر اے نہ پوڑا نہ بن کچھ سمجھدار بن ہر چلاکی سمجھ کچھ تے ہوشیار بن جے نام حیدر دا سن کے جو غصہ کرے نام حیدر دا سن کے جو کاوڑ کرے انہوں ہس کے بلاون دی کوئی نام حیدر دا سن کے جو کاوڑ کرے انہوں ہس کے بلاون دی کوئی لوڑ نہیں جیڑا بندہ علی دا نہیں بندا گدا انہوں نے سبحان اللہ کی میں کئی مبارک ہوئے باری تو آڈی آگئی شیئر سننا ذرا ایلی دنیا تے نایاب گوہر دیے سیدہ فاطمہ دا شوہر دیے سیدہ فاطمہ دا شوہر دیے سارے رتبے علی نو علی نے دیتے سارے رتبے علی نو علی نے دیتے تینو بوتھا سجاویں کوئی لوڑ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تینو بوتھا سجاویں سارے رتبے علی نو علی نے دیتے تینو بوتھا سجاویں دی کوئی لوڑ نہیں دوبارہ پڑھو پھر پڑھیں اسٹیج والے کہہ رہے ہیں مدارہ کہہ رہے ہیں ملو میں سارے حلالی بیٹھے ماشاء اندر دے بیٹھے علی والے بیٹھے ہاں ایلی دنیا تے نایاب گوہر وی
تینو بوتھا سجاون دی کوئی لوڑ نہیں سارے رتبے علی نو آصف بھائی نہیں تو فون تے آج میرے گھر فلان نقیب صاحب میرے گھر نات خان آئے سن میرے گھر فلان علامہ صاحب آئے سن فلانا مہمان نہیں تو یو سٹیٹس لایا ہوتا ایک میں بندے نے فون کیتا میری گل سن ہر کسے نو تو بیلی بنایا نہ کر ہر کسے نو تو بیلی بنایا نہ کر دوستی ہر کسے نال پایا نہ کر پھر جو محمد دے گھر دا ادب نہ کرے جو محمد دے گھر دا ادب نہ کرے انہوں گھر وچ بلاویں کوئی جو محمد دے گھر دا بھائی کہنا شاید دوبارہ ہو جائے تھوڑا کی ووٹ ہے کہنا دوبارہ ہر کسے نو تو بیلی بنایا نہ کر دوستی ہر کسے نال پایا نہ کر جو محمد دے گھر دا ادب نہ کرے جو محمد دے گھر دا ادب نہ کرے انہوں گھر وچ بلاویں کوئی لوڑ نہیں جو محمد دے گھر دا ادب نہ کرے جو محمد اللہ مقصد پہلا شیر ہے وچ سٹیج والے تے وچ پٹال والے نہ انہاں دا شیر تے نہ انہاں دا شیر ہے شیر مشترکہ ہوئے گا ہاں تے اکٹھی سبحانہ بنے گی تاں ایک سائڈ وزن نہیں کھا سکے گی تیرے سجدے نمازاں تمہیں ہاں فدا تیرے سجدے نمازاں تو میں ہاں فدا تیرے سجدے نمازاں تمہیں ہاں فدا یاد رکھ لئی میری گل جے تو سڑنا ہے زہرا دے بچیاں کولوں جے تو سڑنا ہے زہرا دے بچیاں کولوں پھر مسیتاں نو جاویں گل مک گئی ہے جے تو سڑنا ہے زہرا دے بچیاں کولوں ایک دفعہ پھر آؤ تیرے سجدے نمازاں تمہیں ہاں فدا یاد رکھ لی میری گل تمہیں دوستا جے تو سڑنا ہے جے شرط یہ ہے جے تو سڑنا ہے زہرا دے بچیاں کول جے تو سڑنا ہے سیدہ دے بچیاں کول پھر مسیتاں نو جاویں دی کوئی لوڑ میرا اپنا گھر ہے میں سارے سننے والے ہیں ایک ظاہری کان ہوتے ہیں وہ تو جانور کے بھی ہوتے ہیں کان تو جانور کے بھی ہوتے ہیں انسان کے کان کچھ اور اس کا تاثر اور ہوتا ہے ایلی دنیا تے نایاب گوہر وی سیدہ فاطمہ دا شوہر وی سارے رتبے علی نو علی ہاتھ اٹھانا ہے سارے رتبے علی نو علی نے دتے تینو بوتھا اس کلام ناصری شیر ہاں میں یاد رکھ لی میری گل تمہیں دوستا حب حیدر تے ہوں دین رب دی عطا حب حیدر تے ہوں دین رب دی عطا جنو حاکم ہدایت نہ دے خدا جنو حاکم ہدایت نہ دے خدا او دے سنگ سر کھپاویں کوئی لوڑ نہیں جیڑا بندہ جیڑا بندہ علی دا نہیں بڑھدا